جی السلام علیکم حضرت تمام جمعیت علماء دے دوست جمع تھیندے پن جو بھئی 24 مہینے تھی کہن تے ساری نہر سر تے درد بنی کڑیے تا ایندا حل کے رہے اور چتیندے اور کیوں ہے اتنی پریشانی تا ہائی سے ماڑے والے آ گئے، حاجی سلیمان لنگرا امین والا آ گئے، سمیع اللہ خان ایڈوکیٹ کیڑی شمزئی والا آ گئے، حاجی میر شاہ استرانا آ گئے، حاجی ادریس خان میرن شریف والا بٹیسر شریف والے آ گئے تے میران والے ثناء اللہ خان تے چیڑا فولاد محمد حافظ رمضان تے اندے نال ساتھی جتنے جمعیت علماء دی کمیٹی ہے این ٹیم حاجی عصمت اللہ خان دی جات تے جمع تھیندے پن حاجی سے انہاں دی استقبال وچ کھڑے اور انہاں کو ویلکم کریں دا کھڑے رسیو کر کے اندے بعد مشورہ کریں دیں ایک ایک کریں دیں دعائیں منگ دے پان تے نہر تے ویندیں لیکن حاجی میر شاہ چا فرماندا پائے تساں ان دی گال سنو تے میں کچھ چھٹی رہو چاہ میں انہاں دے حائل نہ دیونا چاہتا لیکن انہاں دی توجہ نہ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ میں اسا نہر بحالی کمیٹی دے سنگی سارے آئے بیٹھے ہیں، اسا پورے نہر دا جائزہ گدے جمعہ شریف کن لا کے رمک گیٹ تائیں نہر پانی بالکل تھوڑا ہے، ساڑے واسطے امریکہ والا بیڑا بنائی کھڑیں، ایس ڈی او صاحبان ایکسیان صاحبان بھئی پانی آندا پے تے آندا پے ہن تک کئی زمانے وہ 71 دے جنگ دے وچ امریکہ دا بیڑا آندا ہی آج تائیں نہیں پہنچا، یہ پانی ہفتہ تھی کہ ساڑے کو آج چشمے تائیں نہیں پہنچا، لہٰذا حکام بالا جتنے بھی ہیں ساڑے وابڈہ حضرات چیف سمیت ایکسین سمیت ایسی صاحب ایس ڈی او صاحبان دو گزارش ہے کہ پانی چھوڑو، کنک دا موسم ویندا پے پہلے بھی لوگ پیسے پین لوگ تباہ تھے پین مزید سکو تباہ نہ کرو، لہٰذا گزارش ہے کہ کل تائیں ساڑا پانی ہر ہیڈ تے پورا تھی ونجے آج ہوں اسا ڈسٹرکٹ 3 تے کڑے اے رمک گیٹ دے بالکل نالے بالکل سکی پئی ہے ان دا مووی سی نہ نہیں تھیا پیا، لہٰذا گزارش ہے کہ کل شام تائیں ساڑا پانی ہر ڈسٹرکٹ دا پورا تھی ونجے بھائی اتنی گزارشات ہیں، باقی ایسا کچھ نہیں آ سکتے، لہٰذا ولا وارننگ دیندے ہیں ولا دیندے ہیں لیکن انہاں تے ٹس کر ماسی نہیں تھیندے، لہٰذا ہوں آخری گزارش ہے کہ بھئی کل شام تائیں ساڑا پانی پورا کرو، یہ تھوڑی مہربانی ہو سی، اللہ پاک کو خوش رکھے، ایسا دعا کرے سو، ایسا عاجز لوگ ہیں، زمیندار تا کمزور طبقہ ہے، کمزور نہیں زمیندار ریڑھ دی ہڈی ہے ملک واسطے، لیکن ساڑے حکمرانہ زمیندار کو پسے زمیندار کو کمزور کیتے، اگر زمیندار دے کوئی شے نہ ہو سی دکاندار دے کون ویسی بازار تے کون ویسی منڈی تے کون ویسی، لہٰذا اللہ دا نام منو، سکو اتنے تے مجبور نہ کرو جو اسا بد خودسوزیں تے آ ونجوں یا ہڑتالاں تے آ ونجوں یا احتجاجاں تے آ ونجوں، لہٰذا گزارش ہے میں پوری کمیٹی دی وساطت نال تے پورے تحصیل پروے دے زمینداراں دی وساطت نال گزارش کریں نا درخواست کریں نا ساڑا پانی کل شام تائیں پورا تھی ونجے وہ مالینا